نجمہ، جے توں مینوں نہ ملی تے میں کی کراں؟ کی کرنا اے؟ کوئی محنت مزدوری کر لئیں۔ نجمہ، کوئی کم والی گل کر۔ کم والی کر رہی آں، ریڑھی چلا لئیں۔ اے لو۔ اوہ تے میں چلا لاں گا، لیکن توں نہ ملی تے میں فیر کی کراں گا؟ میں تے تیرے پچھے مرن نوں تیار آں۔ مرن نوں تیار ایں؟ ہاں۔ اینا کو توں ہے ویں، کنا کو مر جائیں گا؟ اے لو۔ اج کل تے پیار چ وی اوہ تاثیر نہیں رہی، نہ برف گولے چ ٹھنڈک رہی، نہ پیار چ ٹھنڈک رہی۔ اسی کریے تے کریے کی؟ ایہدے چ برف گولا کیویں آ گیا؟ تے آہو، وچ تیرا پیو برف گولے ورگا ہی ہویا اے ساڈے واسطے تے۔ تینوں کی دساں، میرا پیو ہی جیہڑا نحس جیہا وے، مندا ہی نہیں۔ پتہ نہیں کی مسئلہ اے میرے پیو نوں۔ میرا پیو کہندا وے کہ تیرا اوہناں نال کر دتا تے پتہ وی نہیں لگنا کہ تیرا بندہ اے کہ تیرا بچہ اے۔ ہن بابا، دو فائدے نیں، بچے دا بچہ، بندے دا بندہ۔ ہاں۔ اپنے ابے نوں دس، اوہدے بڑے فائدے نیں۔ ابے نوں تے میں بڑی دفعہ دسیا اے۔ ہاں۔ اوہ کہندا کہ بعد چ بچے چوچے نکلے تے فیر؟ نہیں، ابے نوں کہہ، جیہڑے چوچے نہیں نکلن گے، بے فکر ہوئی جا ابا۔ بچے تینوں اسی جوان ہی دیاں گے۔ ابے ولوں ٹینشن نہ لے۔ ہاں۔ ہاں۔ میں تاں نا ابے توں گھبرائی پئی آں۔ مینوں پتہ وے کہ توں میرے بنا نہیں جی سکدا، تے پتہ اے، کی؟ میں وی تیرے بنا نہیں جی سکدی۔ میں کنی دفعہ چینی کھادی، پر مینوں نا کچھ نہیں ہویا۔ یار کھا، چینی نال کچھ نہیں ہوندا، چینی نال صرف شوگر لیول برابر ہوندا اے۔ اچھا، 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 تے میں سمجھیا شاید چینی چ وی ایسی کوئی خاصیت ہووے نا کہ بندہ ایویں ای ڈگ ڈگ پوے۔ اوہ صرف کہن دیاں گلاں جے، چینی تیز ہوئی اے، زہر مٹھا کردا اے۔ ہائے۔ اوہ زہر نہیں ہوندا۔ تے ابے نوں دے دے ہاں زہر، تینوں میں لیا کے دیاں۔ ابے نوں زہر کون دیندا اے؟ پیوواں نوں دھیاں زہر دیندیاں نیں۔ آ گئی، آ گئی، ابا۔ نا۔ ابا جی، کی اے؟ اوہناں نوں ساہ دتا جے، مساں مساں تے قابو آیا سی میرے۔ کون اے بے غیرت؟ ایہہ اوہی اے ابا جی، جیہدے نال میں پیار کرنی آں۔ پر تہانوں مسئلہ کی اے ساڈے پیار توں؟ پیار توں ایہو جیہا کردی اے؟ تے کی مطلب، پیار ہور کیہو جیہا ہوندا اے؟ ماشاءاللہ، اینا سوہنا ہے وے، اینا پیارا اے، ہے۔ میں تے جدوں گودی چ چکنی آں، مینوں محسوس ہی نہیں ہوندا۔ ایہدے نالوں چنگا توں قلفی نال پیار کر لے، ایہدے نالوں چنگا توں پاوے نال پیار کر لے، ایہدے نالوں چنگا کسے ڈڈو نال پیار کر لے۔ اللہ تعالیٰ معافی دے، پیار دے لائق اے۔ اوئے، ایہنوں تے میں پیر تھلے رکھ کے مِدھ دیواں۔ تے کی مطلب، ڈڈو نال پیار کر لو تے اوہ وی ڈڈو ہی سمجھو۔ میری اک گل سن، ایہہ پیار پیور والے لوک نہیں گے۔ ایہہ تے بچے نیں، معصوم نیں۔ معصوم بچہ نہیں اے اوہ، کٹھا کٹھا ہویا ابا جان۔ اوئے، تہانوں تہاڈی ٹنڈ دی قسم، من جاؤ۔ میری گل سن کڑیے، کوئی شینہ ورگا جوان ہووے، کوئی الیاس کشمیری ورگا، جیہڑا چٹے گھوڑے تے آوے، تگڑ، تگڑ، تگڑ۔ اوئے، توں کی کر دتا؟ اج کل شینہ جوان وی ہن شو جوان نیں۔ شینہ جواناں چ وی اوہ گلاں نہیں رہیاں، وعدیاں دے۔ بابا جی، ابا جی، من جو ہاں، مینوں نکا جوائی من لو۔ ہاں۔ نہ وڈا منو۔ ہاں، ایہنوں نکا جوائی من لو۔ ہاں۔ ویکھ، ایتھے تے آہندا میرے تے بہت فائدے نیں۔ اوئے، تینوں میں تلی تے رکھ کے مار دینا۔ کتھے رکھ کے؟ ایہہ انج کر کے، ٹک کر کے مار کے، دفع ہو جا۔ بابا جی، جے مینوں نجمہ نہ ملی، میں مر جاواں گا، خودکشی کر لاں گا میں۔ میری گل تے سن، ابا جی اوہنے، ابا جی اوہنے خودکشی کر لئی نا، سارا الزام اوہدا تہاڈے تے جانا۔ کٹبیا جیہا، من جا، آہ قبر چ تیریاں لتاں نیں، من جا، میرا زور لے۔ او میری کڑیے، میری ولوں اک واری مردا، 375 واری مردا۔ 375۔ کاکا ٹھہر جا، او ٹھہر جا اوئے، او ٹھہر جا، او ٹھہر جا اوئے، او ٹھہر۔ نہیں چاچا، نہیں، میں مر جاواں گا۔ او گل تاں سن لے، مر جائیں گا۔ او میں مر جاواں گا جی۔ او پانی بھلا دوں گا ہی۔ کوئی گل نہیں، میں مرنا چاہندا۔ میں تینوں مارنا نہیں چاہندا، توں باہر آ، میں تیرے تے نمک پاواں گا، توں مر جائیں گا۔ نہیں چاچا۔ او کیوں مرنا چاہنا توں؟ باہر تے آ میرا پت، میری گل تے سن لے۔ ادھر آ، ادھر آ۔ چاچا، تیری وجہ نال میں باہر آیا، نہیں تے میں مر جانا سی۔ او کیوں مرنا چاہنا توں؟ چاچا، ایتھے مینوں نجمہ نہ ملی، میں مر جاواں گا۔ جے تینوں میری مل گئی، توں مر جانا۔ وجہ؟ او گل سن، اتھے بہہ، کاکا بہہ۔ بہہ میرا بچہ۔ بہہ جانے چاچا۔ بہہ جا، بہہ جا۔ او کیوں مرنا چاہنا؟ چونکڑی مار لا۔ چونکڑی؟ ہاں۔ چاچا، ہاں۔ اوہدے نال میں پیار کرنا، لیکن جیہڑا اوہدا ابا ہے نا، آہو۔ اوہ ساڈی جان دا دشمن بنیا۔ ویسے ساریاں دے ابے جیہڑے ہوندے نیں، انج دے ہی ہوندے۔ ابا دا ٹائمو ٹائم مر کیوں نہیں گیا؟ مر اوہنے جانا سی، اوہدی قبر ملی گئی۔ تے نویں کڈھا دیندا میں، مرن والا بنے۔ اوہ توں گورکن ایں کہ عاشق ایں؟ میں گورکن نوں پیسے دے داں گا۔ تیرا ناں کی اے؟ میرا ناں شان اے۔ شان پتر۔ ہاں۔ خودکشی کرنا گناہ اے۔ اچھا۔ ہاں؟ تے توں پوری خودکشی وی نہیں کر سکدا، ہاف خودکشی کرے گا وی، اینی کو خودکشی کرے گا، تیری قبر وی اینی نکلنی اے۔ اچھا، پیار جدا ہونا نہیں چاہیدا، قبر نکل جاوے۔ اوہ کڑی کنی کو جوان اے؟ چاچا، ہے کچھ۔ اپنے حساب نال ویاہ کر توں۔ چاچا، میرا ابا کہندا سی، پتر، ہاں۔ قد بھاویں تیرا چھوٹا اے، ہاں۔ کم توں چھوٹے نہیں کردے کم۔ اچھا، جے میں تیرا ویاہ کرا دیاں؟ چاچا، میں تیرا تابعدار۔ نہیں، نہیں، اوئے۔ حالانکہ تیرا منہ چمن والا نہیں۔ بیٹا، ہیرا چمے گا تے آپ ہی مر جائے گا۔ ہاں۔ ہاں؟ توں میں تیرا ویاہ کر دیاں۔ اچھا، ایہدا کم کی کرنا؟ اچھا، میں بڑے بڑے کم کر لینا۔ کی؟ میں جتیاں وی چک لینا چوری، تے بچیاں کول پاپڑ وی کھوہ لینا۔ لکھ لعنت تیری تے۔ میرا کم اے، اوہ توں ویاہ کرانا، گھر بار رکھنا، اوہدی خدمت کرنی اپنی بیوی۔ اوہ میں کوئی لتاں گھٹاں گا ہن؟ ہاں، رن مرید آ، رن مرید ایں توں۔ ہاں۔ چاچا، میں رن مرید وی بنن نوں تیار آں۔ لوکی بابے دے کول جاندے نیں، میں رن۔ اچھا، ایہہ دس، اپنا زمین بھانڈا کنا اے؟ ہے اک کھڈا میرے کول۔ اوہدے وچ ککڑیاں رکھ، ککڑی رکھن ڈیا توں۔ چاچا، سن تے سہی پوری۔ ہاں۔ کھڈا یعنی کہ میں کبوتراں واسطے رکھیا اے۔ اچھا۔ تے اوہدے واسطے اک چھوٹا جیہا کمرہ بنایا، سوہنا جیہا۔ اچھا، اوہدا پیو نے مطلب، اچھا، پیو نے کوئی لالچ وی دتی کہ نہیں؟ اوہ پیو نے تھوڑی لالچ دتی، اوہنے کہیا پیو نے مار مار دینا، ہور کی لالچ۔ ایہہ کی لالچ؟ اوہ کوئی خدمت کری دی بزرگاں دی، فیر من جاندے نیں۔ جے میں منا لیا پت، دعاواں دئیں گا توں۔ جی۔ پر اک شرط اے۔ اوہ کی؟ مینوں چک کے توں لے کے جانا۔ ایہدے نال چنگا میں خودکشی۔ او نہ، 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 خودکشی کرن میں دینی نہیں تینوں۔ وجہ؟ او خودکشی جیہڑی کرنی اے، توں انج کر، کالا لون چٹ، آپے مر جائیں گا۔ کالا لون اے کہ زہر اے؟ اوہ گڈوئے ورگا تے توں ہیگا۔ کالے لون نال فیر میں تینوں چٹ لواں چاچا۔ ہاں، بالکل، تینوں شہد منع بیٹا۔ نہیں جی، شہد ہوندا چھوٹی مکھی دا یا وڈی مکھی دا؟ تیرا مسئلہ کی اے، مینوں دس۔ میں ایہدے نال ویاہ کرنا۔ لے بھئی، میں تے بہہ کے وی تیرے نال وعدہ کیتا نا۔ آہو۔ توں مینوں گھر وکھا، گل میں کراں گا۔ اوہ باغ والا گھر اوہناں دا ای۔ اوہ جیہڑا باغ والا گھر اوہناں دا؟ آہو۔ آ میرے نال۔ توں گھبرانا نہیں، تینوں نہیں مارن گے۔ مارن گے تے میں ذمہ دار ہاں۔ او کاکا۔ ہاں چاچا۔ او تینوں تے درخت وڈا اے۔ تے درخت نال کرا جانا۔ اچھا، فیر ایہہ نہ کرانی ہو تے میں فیر جاواں۔ نہیں، نہیں، میں چلنا واں۔ اک میں تیرا کم آن ڈیا، تے توں فیر اوہ بغیرتی کرن ڈیا میرے نال۔ چل، او معافی منگ، او کتے ویکھ، تیری معافی وی ایتھے ختم ہون ڈئی، دس۔ او معافی ایتھوں ختم ہوندی۔ کر دیو کرو۔ ٹھیک اے نا بابا جان، تہانوں کی مسئلہ اس بندے توں؟ پتہ نہیں کی تہاڈی زندگی نوں عذاب پیا وے تے اپنی نوں وی پایا جے تے میری نوں وی پایا جے۔ تسیں تے میری ماں ماری ماری، ہن مینوں وی مارنا چاہندے او؟ او پتر، اپنا جوڑ ویکھ، توں کتھے، اوہ کتھے، اوہ پستا کتا، توں اک حور پری ورگی۔ کی مطلب اوہ کتھے، میں کتھے؟ اوہ اپنے گھر، میں اپنے گھر۔ عذاب پایا تسیں میری زندگی نوں۔ میری ماں ہوندی نا زندہ، تے اوہنے انج نہیں سی ہون دینا۔ او پتر، مینوں نہ روا دیویں، میں رون لگ پیا، پورے شہر نوں چپ کرا۔ پہلوں مینوں دس، تیرے لئی تاں میں چل مکان بنا، اوہدے چ میں کھڈ کڈھنی۔ اوہ جتھے مرضی رہوے، اوہ بھاویں میری کچھڑ چڑھ کے سووے، میں بھاویں اوہدے واسطے کھڈا لے لاں، بھاویں میں اوہدے واسطے اک پنجرا لے لاں، تہانوں کی؟ میری اک گل سن، نہ کر اس طرح۔ السلام علیکم بھا بوٹیا۔ وعلیکم السلام۔ او ڈر نہ، بہہ جا۔ او بھا بوٹیا، گل سن لے، میں لے کے آیا، ایہنوں کچھ نہ کہیں، تیری مہربانی، ہاں۔ بڑی مہربانی۔ ایہنوں لے جا۔ اوہ لے، او لے جا ایہنوں۔ او لے کتھے جاواں، 5 کلو گوشت ایہنوں لے جاواں؟ ہاں، چاچا دس ذرا۔ میں کرنا گل۔ بھا۔ ہاں۔ ایہہ بچہ خودکشی کرن لگا سی۔ اچھی گل اے، خوشی ہوئی مینوں۔ اوہ پرچہ تے تہاڈے تے ہونا سی۔ پرچہ میرے تے کاہدا ہونا سی؟ ایہدے کلے تے پرچہ ہونا سی۔ تہاڈی کڑی دا کر کے خودکشی کرن لگا سی۔ میں کڑی دا کر کے؟ میری کڑی دا؟ ایہہ مار کردی، میرے تے پرچہ ہونا اس مار کردا۔ گل سنو، تہاڈی کڑی نال پیار کردا اے۔ اچھا۔ ہیں، دیکھو، لین دین دی کوئی گل نہیں، تسیں وی زمیندار او تے ایہہ وی زمینداراں دا منڈا اے۔ کیہڑی زمینداری اے؟ بڑی ایہدی زمین اے، دسدا نہیں اوئے۔ آہو۔ کنی اے، دس اوہنوں۔ ہے جی کوئی دو پراتاں بھری اے۔ ہاں، وچ امب دا باغ وی لایا اے، ہاں۔ فالسے دا وی لایا اے۔ دس اوئے۔ دوانے وی، دوانے۔ دوانے وی بیجے۔ میری وی بڑی زمین اے۔ کنی؟ جتیاں اگدیاں، گچھے اگدے ایہدے سر چ مارنا۔ نہیں مارنا، اک منٹ۔ کڑیے۔ ہاں جی۔ نجمہ، میری گل سن۔ جی۔ ایہہ دس، توں راضی ایں؟ آہو، میں تے راضی آں، میں تے بچپن توں راضی آں۔ میں تے چاہنی آں میرا آ جائے، پر میرا کٹپا نہیں منن ڈیا۔ توں راضی ایں؟ لکھ لعنت ای تیرے تے۔ او میں کاہدی لکھ لعنت؟ او بندہ پھر تر کے سودا لیندا اے، توں اک ریڑھی تے کھلو کے لئی جان ڈئی۔ دیکھو، پھر جیہڑے بندے پھر کے سودا لیندے نیں، کھجل خوار ہوئی جاندے نیں۔ ہاں۔ اک جگہ تے رہ جاؤ، صبر دا پھل مٹھا ہوندا اے۔ اچھا، ایہہ مٹھا نہیں، ایہہ کانا اے۔ نہیں، ایہہ چونسا اے۔ ہاں۔ ایہدے واسطے چونسا نہیں، ایہہ لنگڑا اے۔ ایہدے واسطے۔ او ٹھہر جا، تیری گل کرن ڈیا، توں فیر اوہی گل کری جان۔ جے میں تیری گل نہیں کر رہیا تے دس۔ نہ، نہ کرو کالو۔ انکل جی، تسی ایہنوں مار دیو، تکلیف میرے دل نوں۔ ہائے او صدقے جاواں۔ یقین کر، ایہدے توں شکرقندی لا لویں، او چنگا ای۔ قندی؟ شکرقندی۔ میں قندی ورگا منہ ای ہوندا۔ اچھا، توں ایہدے چ ویکھیا کی اے، دس کڑیے۔ میں یقین منو، ایہہ جدوں ٹردا اے نا، ہائے۔ جدوں گانا سنیا نا، ٹردا صنم پاویں لک وچ۔ شاباش۔ ہائے، اوئے، اوئے۔ جدوں ٹردا اے کاں، ہاں، ہور میں کی کہواں؟ مر گئی آں۔ ہاں، مر گئی آں۔ ایہہ کاں تے اوہ جھولے چ بیٹھا او۔ کڑیے، تینوں شیر تے کاں دا پتہ ای نہیں۔ نہیں، شیر تے کاں دا مینوں پتہ اے۔ میری اک گل سنو۔ ہاں۔ کھسا میں گھر چھڈ کے آیا۔ اچھا۔ اج میں پایا ہوندا نا، ہاں۔ 100 تیرے سر تے گنڈھی سی، 775 ایہدے سر تے گنڈھی۔ توں اوہدی وی میرے سر تے گنڈھ لا، کیونکہ اوہدے کول برداشت نہیں ہونا۔ نہ توں رو نہ، توں رو نہ، میں تیرے نال اے، توں رونا کیوں؟ او رو نہ، تینوں کہندے میں جدوں گل کر رہیا، ویکھ۔ بغیرتا، رون تے میں ڈیا۔ ابا جی، کی مسئلہ تہاڈا؟ او خیر جو، میں کی مسئلہ کٹپیا؟ اصل ویکھ، ویکھ، تیری کڑی راضی، تینوں کھیہ پے جانی، پورے پنڈ نے کھیہ پانی تینوں۔ تے تیری کڑی نے نٹھ کے ویاہ کر لیا۔ کھیہ پے جان گے نا، ہاں۔ میں پکا سڑک بنا دیاں گا، پکی سولنگ بنا، میرے سر چ کھیہ نہیں۔ او چلے جا اوئے، اوئے بکواسا۔ بس ٹھیک اے، جے اج میرا پیو نہ نا منیا۔ نہ، نہ، کڑیے بہہ، نہیں، نہیں، کڑیے بہہ جا۔ نہیں، اوئے، ہن پھڑ کڑی نوں، لا کڑیے، گل تے سن، گل سن لا۔ او کڑیے، گل سن لا، گل سن لا۔ او گل سن، او گل سن، او گل سن، او گل سن۔ میں نہیں۔ او میری گل تے سن لا۔ میں نہیں رہنا۔ او توں کیوں نہیں رہنا؟ میرا پیو مندا ای نہیں۔ او گندا اے، او کتا بندہ اے، او کتے دی گل توں توں خودکشی کرن ڈئی۔ پتہ تیرے نال اے۔ جے میں اک گدڑ نال پیار کر ای بیٹھی آں تے من جاوے۔ تے توں چھوہارے نال کل کیوں گدڑ نال کیتا؟ ہاں، کسے نے یقین ای نہیں کرنا۔ اوئے ہن بولیں نہ بابا، میں تینوں دس دیاں۔ چل کڑیے، ایویں توں ادھر آ۔ میں نہیں بولدی۔ میری گل سن، نہیں، نہیں، توں کیوں نہیں بولدی؟ توں گونگی ایں، کیوں نہیں بولدی؟ میرا پیو میرے نال چنگا کر رہیا۔ ہن نہ بولیں۔ ہاں۔ پورے پنڈ چ تیری بدنامی بھا، تیری مہربانی اے، ایہہ میں تیرے ٹھوڈی ہتھ لان ڈیا۔ تے میری من لا، تیرا بچہ ای اے، کی ہو گیا؟ اونج وی تے کوئی کتے روڈ نہیں ہونا۔ تے ایہدے نال روڈ دے۔ کیہڑی روڈ دے؟ ویاہ دے۔ او ویاہ دے، اوہی گل ہوئی اے۔ نہ توں جہیز دینا، نہ گل نہ بات۔ ہاں۔ دو کپڑیاں چ کڑی دے دے۔ ہاں، دو دے دے۔ میں دوپٹہ وی دیواں۔ اچھا، ہاں ٹھیک اے فیر۔ او دوپٹہ توں دے دے، کھیس میں دے دیاں گا۔ دفنا اسی آپ لواں گے۔ کی مطلب؟ ایہہ کڑیے، خلاص۔ سب توں وڈی چیز اے ایہہ پت۔ میاں بیوی راضی تے کی کرے گا قاضی؟ پھڑا منڈیا ہتھ۔ اوکے ہو جا۔ اوئے، او چھتر تھلے رکھ۔ ایہدے چ نہ رہن لگ پئیں۔ نہ رہن لگ پئی چاچا۔ لے بیٹا، تیرے نصیب ماڑے نیں۔ او گل پکی ہو گئی۔ کیہڑی؟ توں ماں دی بڑی خدمت کیتی ہوئے گی یا بے ادبی کیتی ہوئے گی، تینوں ایہو جیہا دولہا ملیا، لے۔ اے نہیں، ایہہ تے میرا نصیب اے نا۔ ہاں، جا، چل جا بیٹے نصیبا۔ ایہہ کیا نا؟ بیوی دی بیوی تے پتر دا پتر۔ ایہہ ویکھ لے نا۔ ہائے۔ کی ربا؟ ہاں۔ شکر اے۔ شکر کر تیری دھی چل گئی۔ ایویں نہیں کہندے پیار انھا ہوندا۔ ہاں، پیار تے کر لو جی، پیار واقعی انھا ہوندا، ویکھن ڈئے او۔ لیکن کی دل جیہدے تے آ جاوے، آ جاوے۔ ہیں؟ دل آیا گدی تے، ہاں۔ تو پری کیا چیز ہے۔ ہاں۔ تے ویورز، تسی سانوں دسنا اے کہ تہانوں اج دی ویڈیو ساڈی کیسی لگی۔ میرے نال شان اے، مکھڑا جی نیں اور بابا درویش اے۔ بابا درویش اے۔ ہاں۔ تے تسی اج دی ویڈیو سانوں دسنی اے تہانوں کیسی لگی۔ اگر اچھی لگی تو لائک اور کمنٹ شیئر ضرور کرنا۔ لازماً۔ ملنے آں تہانوں اگلی نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔